قد افلح المؤمنون، تحقیق کامیاب ہو گئے ایمان والے۔ اللہ سبحانہ و تعالی دی ذات حمد و ثنا، درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دا انعام احسان ہے کہ اللہ احکم الحاکمین نے ساری زندگی دے اندر رمضان المبارک دا بابرکت مہینہ پھر لے آندا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ اس مہینے دے سانو مکمل روزے رکھن دی اور رات قیام دی توفیق عطا فرمائے۔ انسان اپنے اللہ دا جتنا بھی شکر ادا کرے حق ادا نہیں ہو سکتا کہ اللہ رب العالمین اس دی زندگی دے اندر بار بار اے بابرکت مہینہ لے آکے روزے رکھن دی اللہ توفیق دے رہا ہے۔ قسمت والے جو رمضان دا مہینہ پان اور روزے رکھ جان، بد نصیب او انسان جنہاں نے بار بار رمضان دا مہینہ بھی پایا لیکن اس مہینے دے روزے نہ رکھ کے اپنے تے اپنے رب نو ناراض کر لے۔ حضرات، آج دے خطبہ جمعہ دے اندر اس بات دا میں تذکرہ کرانگا کہ اللہ دے ہاں کامیاب لوگ کون نے، کون لوگ جڑے اللہ دے ہاں کامیاب نے۔ دنیا دے اندر انسان دکھ آئے دکھاں میں زندگی گزار سکتا ہے، لیکن آخرت دی دکھ آخرت دی جو تکلیف ہے وہ بہت مشکل آخرت دا امتحان، آخرت دیاں تکلیفاں اے انسان برداشت نہیں کر سکے گا۔ تو اس واسطے آدمی یہ کوشش کرے کہ اللہ مینو انہاں خوش نصیبہ دے اندر شامل فرما لے جنہاں تے تو راضی ہو گیا ہے، جنہاں تو قیامت دے دل اپنی جنت عطا فرمانی ہے، معاف کر دینا ہے۔ اللہ انہاں خوش نصیب لوگاں دے اندر سانو بھی شامل فرما لے۔ تو حضرات توجہ فرمانا، رمضان المبارک دا پہلا خطبہ ہے اور دوسرا روزہ ہے۔ رمضان دا اور قرآن دا آپس دے اندر ایک بڑا گہرا تعلق ہے۔ تو میں انشاءاللہ قرآن مجید نو کثرت نال پڑھنا گا۔ دعا فرماؤ اللہ ہمت اور طاقت عطا فرمائے۔ آؤ ذرا غور فرماؤ کہ کامیاب اللہ دے ہاں کون ہے؟ ایمان والا اللہ دے ہاں کامیاب ہے۔ ایمان والا مرد ہوئے، ایمان والی عورت ہوئے، ایمان والا غریب ہوئے، ایمان والا امیر ہوئے، ایمان والا اقتدار والا ہوئے، ایمان والا رعا ہوئے، ایمان والا مشرق دے اندر رہنے والا ہوئے، ایمان والا مغرب دے اندر رہنے والا ہوئے، ایمان والا شمال و جنوب
زمین دے جس کونے تے ایمان والا اپنی زندگی ایمان دی حالت اندر گزار رہا ہے، اللہ تے ہاں وہ ہوئی کامیاب ہوئے گا۔ اللہ پاک نے قرآن اندر پھر اونا ایمان والیاں دی صفات بے شمار مقامات تے بیان فرمائیاں۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون، قد افلح المؤمنون، کامیاب ہو گئے او ایمان والے۔ اللہ انہاں دی صفات کی نے، کون کامیاب نے؟ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون۔ کامیابی چاہندے ہو؟ اللہ تے ہاں اپنے امتحانات وچ کامیابی سرخ روح ہونا چاہندے ہو تے اپنے اندر اے صفات ہر بندہ پیدا کر لے۔ اللہ فرماندے نے الذین ہم فی صلاتہم خاشعون، او لوگ جڑے نماز دے اندر خشوع خضوع پیدا کر دینے۔ والذین ہم عن اللغو معرضون، اللہ انہاں کامیاب لوگاں دیاں صفتاں بیان فرما رہے نے۔ او لوگ جڑے لغویات تو بچ دینے، بریاں گلاں تو بچ دے رہندے نے، برائی تو بچ دے رہندے نے، اپنی زبان وچوں برے الفاظ کڈن تو بچ دینے۔ والذین ہم للزکاۃ فاعلون، فرمایا کامیاب وہ لوگ نے جڑے زکات ادا کر دینے۔ والذین ہم لفروجہم حافظون، فرمایا او لوگ نے کامیاب جڑے اپنی شرمگاہ دی حفاظت کر دینے۔ الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین، او اپنی بیوی اور او ملکہ اپنی بیوی یا اور جیڑی اللہ نے ان دے واسطے جائز رستہ رکھے آئے، اللہ ذوالجلال فرماندے نے فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ إِلَّا عَلَىٰ أَزْوَاجِهِمْ أَوْ لَا مَلَكَتْ أَيْمَانُهُمْ فَإِنَّهُمْ غَيْرُ مَلُومِينَ فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ وَالَّذِينَ هُمْ لِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ رَاعُونَ، فرمایا کامیابوں نے جڑے امانتاں دا خیال رکھ دینے تے وعدے دا بھی پاس رکھ دینے۔ والذین ہم علی صلواتہم یحافظون، فرمایا کامیاب او لوگ نے جڑے اپنیاں نمازاں دی حفاظت کر دینے، نمازاں پابندی نال پڑھ دینے۔ اولئک ہم الوارثون، فرمایا او لوگ وارث نے، اللہ کا دے وارث نے، فرمایا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون،
او کامیاب ایمان والے جڑے اپنے اندر اے صفات پیدا کر لین گے اللہ ذوالجلال فرماندے نے میں رب العالمین انہاں نو جنت الفردوس عطا فرما دیواں گا۔ پتہ لگیا اگر بندہ کامیاب ہو گیا ہے، کامیاب بھی ایمان والا ہے، ان کامیابیوں تو بعد اللہ رب العالمین نے ایمان والیاں نو پھر جنت عطا فرما دینی ہے۔ اگر چاہندے ہو اللہ جنت دا حقدار بنا دے پھر اپنے اندر یہ صفات پیدا کر لے۔ اللہ ذوالجلال فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا وَعَلَى رَبِّهِمْ انما المؤمنون الذین فرمایا ایمان والے اونے اذا ذکر اللہ وجلت قلوبہم جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا وجلت قلوبہم تے انہاں ایمان والیاں دے دل ڈر جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زادتہم ایمانا فرمایا ایمان والے او لوگ نے جدوں انہاں دے سامنے اللہ دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے تے او ایمان والا جو اللہ دے قرآن دیاں آیتاں سندا ہے تے ان دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ ایمان والا ہر حال اندر توکل رکھ دے تے اپنے اللہ تے توکل رکھ دائے اور ذرا قرآن مقام اللہ دے قرآن دا غور نال سن لے او ایمان والیا اگر اللہ دے ہاں کامیابیاں چاننا ہے تے اپنے اندر اے صفات پیدا کر لو الذین یقیمون الصلاۃ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون فرمایا او لوگ جڑے نماز نو قائم رکھ دینے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ تے جیڑا اللہ ذوالجلال نے انہاں نو مال دیتا اس مال نو رب دی راہ وچ خرچ کر دینے اولئک ھم المؤمنون حقا فرمایا پتہ لگیا جیڑا ایمان والا اپنے اندر اے صفات پیدا کر لیندا اون دے ایمان دیاں گواہیاں عرش والا رب آپ دے رہا اللہ فرماندے نے اولئک ھم المؤمنون حقا فرمایا اے سارے دے سارے پکے مومن نے اللہ ان مومن بن گانے ان اپنے اندر اے صفات پیدا کر لیاں نے تے ان واسطے تیرے کل انعامات کی نے اللہ فرماتے نے لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم
پتہ ہے لگیا جیڑا نماز بھی پڑھدا اللہ دے راہ وچ مال بھی خرچ کردا اللہ نے انہاں دی گواہی دے دیتی ہے اے پکے مومن نے تے نال اللہ فرماندے نے لہم درجات عند ربہم اللہ دے ہاں انہاں مومناں دے بڑے درجے نے فرمایا لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم اللہ دے آئینہ دی مغفرت بھی ہے تے عزت والا رزق بھی اللہ دے ہاں پانگے حضرات نہیں سمجھیا اللہ دے قرآن دا ایک اور مقام سن ہے اللہ کنا لوگاں نو کامیاب فرمائے گا کون کامیاب اللہ دے ہاں ہونگے فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ آویکھ لے او لوگ جڑے کامیابیاں حاصل کرنے والے فرمایا الذین آمنوا وہاجروا جڑے ایمان لے آئے تھے جنہ ہجرتاں بھی کیتیاں وجاہدوا فی سبیل اللہ جنہ اللہ دی راہ وچ جہاد کیتا بی اموالہم وانفسہم اللہ دی راہ وچ جہاد کر رہے اللہ دی راہ وچ مال بھی دے رہے رب دی راہ وچ مال بھی قربان کرنے والے رب دی راہ اندر اپنی جان قربان کر دینے والے اللہ ذوالجلال فرماندے نے اعظم درجۃ عند اللہ اللہ دے ہاں انہاں بندیاں دے بہت ہی بڑے درجے نے انہاں دا بہت بڑا مقام ہوئے گا تے نال اللہ فرماندے نے وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ کامیاب نے جس طرح سورہ مومنون دے اندر اللہ فرماندے نے قد افلح المؤمنون ایمان والے کامیاب ہو گئے اللہ دے ہاں کامیاب کون نے ایمان والے کامیاب نے اس مقام تے بھی اللہ فرماندے نے جیڑا اپنے اندر اے صفات پیدا کر لیندہ ہے وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ او کامیاب ہو گیا ہے اللہ ان کامیابی تو بعد انہاں اپنے مومن بندیانوں تو عطا کی کریں گا تے اللہ فرماتے نے یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم اللہ دے ہاں انہاں واسطے بشارت ہے بے رحمت منہ تے رب دیا رحمت انہاں واسطے ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم اللہ دی رضامندگی انہاں واسطے اللہ انہاں تے راضی ہوئے گا تے نال فرمایا میں
انہاں نو ایسی جنت دے اندر گھر دیواں جن دے اندر اے ہمیشہ ہی رہ جان گے خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم ایسی جنت اللہ عطا فرمائے انہاں لوگاں نو جڑے کامیاب ہو گئے اپنے اندر ساری صفات پیدا کر لیا اللہ رب العالمین فرماندے نے اے لوگ کامیاب ہونگے اور انہاں نو میں ہمیشہ والی جنت دے اندر داخل کرانگا اے اللہ رب العالمین فرما رہا نے جدو اے جنت میں داخل ہوئے گا ان دے واسطے بڑی کامیابی ہے اللہ ذوالجلال فرماندے نے قد افلح المؤمنون کامیاب ایمان والے ہو گئے ایمان والے ہی کامیاب نے اللہ دا قرآن سن لے اللہ فرماندے نے والمؤمنون اور بیبیاں بھی کثرت دے نال رمضان دے خطبہ جمعہ وچ حاضر ہویا نے وہ سمجھن دیا شاعر اس کامیابی اندر ساڈا کوئی نا ہی نہیں ساڈا کوئی ذکر ہی نہیں مردہ نہیں کامیاب ہونا نہ میری ماں میری بہنے اللہ تینوں بھی کامیابیاں نال ہم کنار فرمائے گا اگر تو بھی ایمان والی بن کے اپنی زندگی گزار کے چلی جائے ایمان والی صفتاں اپنے اندر تو پیدا کر لے اللہ اس میری ماں نو بھی بہت بڑا درجہ عطا فرمائے گا کاش تینوں اسلام دیاں ماہواں دے ایمان دا پتہ چل جائے آ دیکھ ایک ماں اسلام والی میں ان دا تذکرہ کرا تیرا ایمان تازہ ہو جائے اور اوے تے فرعون بھی بڑا جابر تے بے ایمان ہے فرعون بڑا مالدار ہے ایسا جابر متکبر انسان جیڑا اپنے دور دے اندر اپنے آپ نو رب کہلانے والا ہے پر اللہ میں تیری تقسیم تو قربان جاوا اے مرضیاں تیریاں نے اے تیری قدرت دا نظام ہے تو چاہوے اور رب نے قیامت تک دے لوگاں نو اس بات تو آگاہ کر دیتا ہے لوگوں کامیابی ایمان والے مرد دی کامیابی ایمان والی عورت دی اللہ دی ہاں کوئی دولت وجہ نال دولت دی وجہ نال لوگوں کامیابی نہیں اللہ دی ہاں کوئی منصب دی وجہ نال لوگوں کامیابی نہیں ملے گی بلادری دی وجہ نال کوئی کامیابی نہیں ملے گی نسبت دی وجہ نال اللہ دی ہاں کامیابی نہیں کامیابی ہے ایمان دی وجہ نال اور نسبت دی اگر بات دیکھا تے جناب نوح علیہ السلام دی بیوی دی نسبت اللہ دے نبی نال ہے لوط علیہ السلام دی بیوی دی نسبت اللہ دے نبی نال ہے لیکن نہ نوح نبی دی بیوی دی نسبت کم آئی نہ لوط نبی دی بیوی دے نسبت نبی دی کم آئی ایک کون نبی نے اللہ دے پیارے نبی نے انہاں دیاں بیویاں زندگی نبیاں نال گزار رہیاں نے نبیاں دے پاک بستر تے لیٹنے والیاں اللہ دے نبیاں دا اے بیویاں جھوٹا کھان والیاں لیکن ایمان دی دولت نہیں پائی ایمان حاصل نہیں کیتا اللہ پاک نے اپنے قرآن اندر انہاں دی مثال بیان کر کے رب دسنا چاہتا ہے کائنات دے لوگاں نو اللہ سمجھانا چاہتا ہے اگر میرے نبی دیاں بیویاں بھی میرے تے ایمان نہ لیال میں انہاں نو معاف نہیں کرانگا میں انہاں نو کامیاب نہیں کرانگا وہ بھی جہنم دا بالن بن جان گیا اللہ فرماندے نے ضرب اللہ مثلا للذین کفروا
امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخل النار مع الداخلین۔ ایمان دی دولت تو محروم جان والیا اللہ فرماتے نے جہنم وچ داخل ہو جان گیا، جہنم دی اگ وچ جل جان گیا۔ اے بی بیا ان دی مثال بھی اللہ اپنے قرآن اندر بیان کردہ ہے۔ اے فرعون دے کارے او جیڑیاں نبیاں دے کار وچ نے او ایمان تو محروم رہیاں تے جہنم وچ داخل ہو جان گیا۔ اے بی بی جیڑی ہے اے فرعون دے کار اندر ہے، فرعون کافر دے کار زندگی گزار رہی ہے۔ اللہ میں تیری قدرتا تو صدقے جاوا جن دے واسطے تو چاہے ہدایت دا دروازہ کھول دے، اللہ سانو ہدایت والا بنا دے۔ اور جدو نماز پڑھنا ہے نا وہ تو دل لگی نالے دعا کریا کر، اہدنا الصراط المستقیم۔ ہدایت بڑا خزانہ قیمتی ہے، اور دنیا دی دولت ایک پاسے رکھ دیتی جائے تے اللہ جنوں ہدایت دے دے وے، جنوں ہدایت دی نعمت مل جائے دنیا دے خزانے ہدایت والی نعمت دا مقابلہ کر سکتے تے ہدایت کوئی دنیا دا انسان نہیں جے دیندہ، ہدایت دیندہ تے عرش والا رحمان دیندہ۔ اس رب اگے ترلے کریا کر، اور بے نصیبہ جیڑا ہندہ نماز میں سورہ فاتحہ امام دے پیچھے نہیں پڑھنی چاہی دی، او پاپیاں پڑھیا کر اے تے دعا کرنی ہے۔ آیا کی لینے مسجد وچ 5 وقت آگے وضو بھی کیتا، کاروبار بھی چھڑیا، او کملیا مسجد وچ آگے رب کو منگنا نہیں اپنے واسطے، اگر ہدایت نہیں منگنی تے مسجد وچ تینوں آن دا فائدہ کیے؟ اچھے شہنشاہ دے در تے آئے تے خالی چلا جائے، کسے وزیر تے در تو خالی چلا جائے تے کوئی گل نہیں، دنیا دے بادشاہ دے دروازے تو خالی چلا جائے تے کوئی گل نہیں، اور عرش والے رحمان دے دروازے تے بھی آ کے تو خالی چلا جائے، جن دیاں رحمتاں دن رات ٹھاٹھا مار دیا جا رہی ہیں، او تے ایسا غفور الرحیم رب ہے جیڑا اپنے بندیاں وال ہر روز رات نو اپنا ہاتھ پھیلا کے کہندا ہے، او گناہگار بندیا میں تیرا خالق، میں تیرا مالک، میں تیرا داتا، میں تیرا الہ تیرے اگے ہاتھ پھیلا کے کہنا، اور رات دے گناہگار آ میرے دروازے تے اپنے گناہ بخشوا کے چلا جا، اور دن دے گناہگار میں تیرے اگے ہاتھ پھیلا دیتا ہے، میرے کول معافی تو مانگ جا، میں تیرا خدا تینوں معاف کر دے گا۔ اگر اس خدا کو کوئی پھر بھی محروم رہ جائے، ہدایت مانگدا ہی نہیں، ان دی بد نصیبی ہے۔ حضرات پاوے کلا نماز پڑھے، امام دے پیچھے بڑھے، وہ نماز نہیں، جس نماز دی رکعت میں سورہ فاتحہ نہیں، یہ دعا ہے کہیا کر اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ اللہ مینوں ہدایت دے رستے تے لگا، ہدایت دا رستہ بھی ہو اللہ اونا لوگاں دے رستے تے جنہاں اتے تیرے انعام ہو گئے نے، ہدایت بھی مانگ، رستہ اونا لوگاں والا مانگ جنہاں اتے اللہ دے انعام ہو گئے نے۔
ہے میں دس رہا وا اللہ دے قدر ہے تے ایمان دی قدر ہے ایمان والے بندے دی قدر ہے سبحان اللہ ایتھے نسبتاں دی گل نہیں ہے اے فرعون دے گھر ماں جی آسیہ رضی اللہ تعالی عنہا اپنی زندگی پہ گزار دیا نے اللہ ذوالجلال نے ماں جی آسیہ نو ہدایت دی دولت نال نوازے ہے ایمان دی دولت نال رب نے نواز دیتا ہے ایک وقت وہ بھی آیا سی جدو جناب موسیٰ علیہ السلام روڑ دے فرعون دے محل نال آپ دا وہ صندوق ٹکرا جاندہ ہے ٹھہر جاندہ ہے جلادہ نے کڈیا لوگاں نے کڈیا صندوق وچوں جناب موسیٰ علیہ السلام اجے دودھ پیندہ بچہ سی تے مسکرام دا چہرہ باہر نکلے ہے فرعون دے سامنے پیش کیتا کیا ہے اس موقع تے فرعون کہہ لگیا نہیں آسیہ اے جڑا بچہ ہے اے مینوں میرا دشمن نظر آ رہا ہے اے بچہ ہی میرا دشمن لگ رہا ہے تے اماں جی آسیہ نے اس موقع تے ایک بول بولیا میرے رب نے پورا کر کے وکھا دیتا ہے آندیاں نے اپنے خاوند فرعون نو اے تے بچہ ہے ساڈی اولاد کوئی نہیں تے ہو سکتا ہے اے ساڈی عمر وچ سانو فائدہ دے جائے اس بچے دی وجہ نال فائدہ پہنچ جائے پھر فرعون نو تے فائدہ نہ ہویا جس ماں آسیہ نے امیدہ رکھیا سر اللہ نے اس ماں نو فائدہ دیتا ہے فائدہ کتنا دیتا ہے جوان ہو گئے اللہ نے نبوت پہنائی نبوت کا تاج پہنا دیتا ہے تے ماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ انہاں دا کلمہ پڑھ لیا کلمہ پڑھیا ہے فرعون دے گھر اندر ماں آسیہ بی بیو پہنو جمعہ دا خطبہ سننے والیو ایماندار بنتے پکی بن جا ایماندار بنتے انج دی ایمان والی بن جا پھر ویکھی اللہ تینوں انعام کنے عطا کرے گا اللہ آخرت نو تینوں کیویں کامیابیاں نصیب فرمائے گا فرعون آیا تے آگے کہہ لگیا نہیں آسیہ کی بے گھر نہیں ہے کلمہ پڑھ رہی ہے فرعون نے ویکھی ہے تے کہہ لگیا کر دی تو بیوی ہو کے کر دی تو بیوی ہو کے سجدہ نہ کرے گی جان لئی جسم وچ میکھا تو سویں گی وچ حیاتی ساری وچ حیاتی ساری طرف دی مریں گی تینوں چھڑانا کسے نہیں ہے اللہ ماں جی آسیہ نو ڈرایا جا رہے ہیں آسیہ اس کلمے تو باز آ جا ایمان تو ہٹ جا اللہ دی توحید تو پیچھے ہو جا اس نبی دی نبوت دا انکار کر دے تے ماں جی آسیہ اپنی بات قائم نے اپنی جان دی ماں جی پرواہ نہیں کر دیا ماں آسیہ پرواہ کر رہیاں نے ایمان دی پرواہ کر رہیاں نے تے اے فرعون ظالم اماں جی آسیہ نو کہندا ہے آسیہ کملی ہو گئی ہے میرے گھر رہ گئے تے سجدہ موسیٰ دے رب نو پہ کرنی ہے میرے گھر رہ کے میری ابو خالفتہ کری جانی ہے میں تینوں عصیتاں پہنچاواں گا اے آسیہ گل سن لے آجڑے سونے دے کنگن ہتھاں وچ پہنے نے اگر تو اس بات تو نہ ہٹی تیرے سونے دے کنگن اتار لے جان گے آسیہ جے تو ایمان تو پیچھے نہ ہٹی اے ریشمی لباس
لباس تیرے اتارے جان گے۔ آسیہ جے تو ایمان تو پیچھے نہ ہٹی اینا بنگلیاں وچوں باہر کڈ دیتا جائے گا۔ تے ماں جی آسیہ فرما دیا نے اے رنگ ایڈا کچا نہیں جیڑا تیریاں مارا نال اتر جائے۔ تے ماں جی آسیہ نو اس فرعون ظالم نے اپنے جلادہ نو آرڈر دے دیتا ہے، حکم دے دیتا ہے، اما جی آسیہ دے جسم تو اے لباس اتارے جاندے نے۔ اے بادشاہی لباس، بادشاہ دے گھر وچ جڑے ریشمی لباس پہن کے ماں آسیہ پہ زندگی گزار دیے او لباس اتر جاندے نے۔ ہتھاں وچوں جناب سونے دے کنگن اتر گئے، گل دے ہار سونے دے اتار لے جاندے نے۔ تے فرعون آندا ہے بی بی آسیہ اجے بھی ویلائی اپنے آپ نو سمجھا لے۔ تے ماں جی آسیہ ایمان تے پکیا نے، اللہ دی توحید تے پکیا دے۔ تے اس ظالم نے اپنے جلادہ نو حکم دے دیتا ہے کہ اندے ہتھاں دے اندر لوہے دیا میخاں گڈ دیتیا جال۔ اللہ اللہ او لوگوں کامیابیاں اللہ دے ہائے نہیں جے مل دیاں، آخرت نو اللہ نے جنت ہے تے عطا نہیں کر دینی۔ ماں جی آسیہ نے اونا دے ہتھاں وچ لوہے دے کل کس دیتے جاندے نے۔ میرے ویر میری ماں پہنے ایک جناب چھوٹی جی سوئی او جسم وچ لگ جائے تے برداشت نہیں ہوندی۔ ماں جی آسیہ دے ہتھاں وچ لوہے دیا میخاں گڈیاں گئیاں، پیراں وچ لوہے دیا میخاں گڈ دیتیاں گئیاں نے، جسم وچ لوہا ٹھوکیا جا رہے ہیں۔ ایک لوہے دا لباس، لوہے دا لباس ماں جی آسیہ دے جسم تے پہنا دیتا جاندا ہے تے توپ تے ایک دیوار نال کھڑے کر دیتا جاندا ہے۔ آندا ہے فرعون اپنے جلادہ نو اینو آسیہ نو پوچھو اجے بھی باز آ جائے، ایمان تو ہٹ جائے، اے لوہے دیا میخاں کڈ دیواں گے۔ تے ماں جی دا ایمان کتنا پکا ہے، اللہ ایویں تے درجے بلند نہیں کردا۔ پہلے ماں آسیہ دنیا تو گئی ہے تے رب نے تذکرہ رب نے قرآن اندر کر کے میرے محمد تے نازل کر دیتا ہے۔ اللہ اللہ ماں جی آسیہ استقامت دا پہاڑ بڑھ کے اند دیوار نال ٹیک لگا کے کھلا رہا جاندا ہے۔ اتے ایک پاری پتھر دے کے ایک بندے نو کھڑا کیتا ہے، آندے جے نہیں من دی اندے تے پتھر سٹ کے انو انجی ختم کر دیتا جائے۔ تے ماں جی آسیہ دعا اس موقع تے کی کر دیا نے، آندیا نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ اذ قالت رب ابن لی عندك بیتا فی الجنت ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ دعا کی کیتی ہے، آندے نے آسیہ کہندی ربا سن دعا تو، آسیہ کہندی ربا سن دعا تو، فرعون لعین کولو مینو جلدی چھڑا تو، اپنے کول میری جگہ بنا تو، دنیا دی لوڑ مینو نائی۔ ادھر ماں جی آسیہ جسم وچ لویا کھبیا زیرا صبح تربا دیتی جاندی ہے، عزیزتاں مل رہیاں نے تے ماں جی آسیہ کی اندیاں نے اذ قالت رب
ابنلی عندک بیتا فی الجنت ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ دعا کیتی ہے اس موقع تے اللہ میرا گھر اپنے کول بنا لے، اللہ میرا گھر اپنے کول بنا لے۔ تے اللہ نے کیویں پکارا اپنی بندی دیا سن لیا نے۔ فرعون آندا جلاداں نو مارو، اے مار رہے نے، پتھر سٹن لگ دے نے، پتھر سٹن دا آرڈر دیندا تے ماں جی آسیانہ اپنا انج چہرہ تا کیتا ہے۔ اللہ پاک نے سارے پردے ہٹا کے تے جنت وچ جیڑا محل ماں آسیہ دا رب نے تیار کیتا ہے، اللہ دنیا تے ماں آسیہ نو اس محل دا دیدار کروا دیتا ہے۔ اے آسیہ میری نام تے مار کھانے والی، میرے نام تے اپنے جسم تے تکلیفاں برداشت کرنے والی ہے، اگر تو میرے نام تے مار کھائے گی تے میں تیرا رب اندے نالو بہتر تینوں کر کیوں نہ عطا کرا۔ ادھر جدو پتھر سٹن دا اے فرعون آرڈر دیندا تے اماں جی آسیہ ہس پیندیاں نے، آپ مسکران لگ پیندیاں نے تے فرعون جلاداں نو آندا اور رک جاؤ ذرا ٹھہر جایا جے، لگدا ہے مار کھا کھا کے آسیہ انجی پاگل ہو گئی ہے، اندے تے پتھر سٹ کے اینو ہمیشہ واسطے ختم کرن لگیاں تے اے ہس دی پئی ہے، اے دیوانی ہو گئی ہے، پاگل ہو گئی ہے۔ فرعون قریب آئے آمدہ نہیں آسیہ اجے بھی ویلا یا محل چھڑن نو، تیرا کیویں دل کر دے ریشمی لباس اتر جائے، تیرا کیویں دل برداشت کر گیا۔ تے ماں جی آسیہ فرما دیا نے او فرعون اس محل نو میں کی کرا جس محل وچ میرے ایک رب دا نام ہی بلند نہ ہوئے، اس تیرے محل نو میں کی کرنا ہے جس محل وچ میرے ایکو رب دا نام بلند نہ ہوئے، میں اس تیرے سونے تے چاندی نو کی کرنا ہے۔ اسی تے میں اس واسطے کہ میں دنیا تو جا لگیا اپنے رب نو میں پکارے ہے، اللہ ذوالجلال نے سارے پردے ہٹا کے تے مینوں جنت دے محل دا دیدار کروا دیتا ہے۔ منگیا محل گھر منگیا، ماں آسیہ نے گھر منگیا، اللہ اپنے کول میرا گھر بنا دے۔ فرمایا آسیہ میں رب تیرا گھر اپنے کول بنا چھڑے ہے، تائیں تے اللہ ذوالجلال نے ایمان والیاں دے سامنے اے مثال بیان کر دیتی ہے تاکہ ایمان والیاں نو پتہ لگ جائے کامیابی ہے تے ایمان تے پکے رہن نال کامیابی ہے۔ اور تو سوچے گا اور کلمہ تے میں بھی پڑھنا، کلمہ بی بی بھی پڑھ دیئے، لیکن کلمہ پڑھن نال بندہ مومن نہیں بن گیا، مزاد تد ہے کلمہ پڑھے ربو نلہ کیا ہے، ان رب آزمائش لے آندے، ربو نلہ کہن تو بعد پھر ربو نو آزماندے، کدی تختہ دار تے چاڑ کے رب آزماندے، اے بندہ اس بات تے پکا ہے کہ نہیں، کدی رب سولیاں تے چاڑ کے اس بندے دا امتحان لیندے، ایمان تے پکا ہے کہ نہیں، کدی میرا خدا ایمان والے نو بل دی حق وچ سٹا کے پھر امتحان لیندے، ایمان والا اپنے ایمان اندر پکا ہے کہ نہیں، کدی مال دے کے رب آزماندے، ایمان والا پکا ہے کہ نہیں، کدی مال کھو کے رب آزماندا ہے، میرا ایمان والا بندہ میرے تے بھروسہ رکھن والا ہے کہ نہیں۔ حضرات کدی کدی اور رب اولاد تو محروم رکھ
کے بھی اپنے بندے اپنی بندی نو آزماندا ہے۔ ربنا اللہ تے کہندا ہے میرا رب اللہ ہے، اللہ تو میرا رب ہے، تو میرا مشکل کشا ہے، تو میرا حاجت روا ہے، تو میری بگڑی سوارن والا ہے، مزہ تے تد ہے۔ اور ان دی امشیرہ نو اللہ اولاد دیتی ہے پر اس نو اولاد نہیں دیتی۔ ان دے بھر دے بھائی دے گھر اندر اولاد کھیلن والی لیکن بہن دے گھر اندر اولاد نہیں۔ اللہ نے اولاد تو محروم رکھے۔ اس بی بی ماں دا رب تے ایسا یقین ہوئے کہ میرے بھائی نو اولاد رب نے دیتی، میری بہن نو اولاد رب نے دیتی۔ اگر اولاد تو محروم رکھے تے کسے پیر نے نہیں رکھیا، کسے مولوی نے نہیں رکھیا، مینو اولاد دی نعمت تو محروم رکھے میرے خدا نے رکھے۔ اللہ میں تیری قدرت تے تیرے نظام تے او بھی راضی ہاں جی میں تو راضی رہے۔ اللہ تو اولاد نہیں دیتی، میں دنیا تو بے اولاد تے چلی جاواں گی لیکن تیرا در چھڑ کے کسے قبر تے اپنی زمین نیاز اللہ نہیں چکاواں گی، تیرا در چھڑ کے کسے دربار تے میں نہیں چکاں گی، تیرا در چھڑ کے کسے ملا ملوانے کو میں تویزاں دا سہارا نہیں لواں گی۔ کیوں میرا ایمان ہے بیٹا دیندہ ہے تے خدا دیندہ ہے، اولاد دیندہ ہے خدا دیندہ ہے، بیٹا دے خدا دے دھی دے خدا دے۔ رب ذوالجلال دی قسم ہے اگر خدا کسے نو اولاد نہ دے پوری دنیا دے نبی اکٹھے ہو جان، پوری دنیا دے ولی اکٹھے ہو جان، پوری دنیا دے بزرگ اکٹھے ہو جان، جنو نعمت جنو بیٹا جنو اولاد میرا خدا نہ دے پوری دنیا مل کے انہوں ایک بیٹا لنگڑا بھی دے سکدا نہیں دے سکدا۔ جدو ایمان میری ماں دا ایسا پختہ ہو جائے، میرے بھائی دا رب دی ذات اتے ایمان ایسا بن جائے، پھر ایسے ایمان والے ہمیں اللہ فرما رہے ہم نے قد افلح المؤمنون، ایمان والے اللہ دے ہاں کامیابیاں پا جانگے۔ انج دا ایمان والا بن جا اگر چاہنا ہے اللہ دے ہاں کامیابیاں مل جا تو میں تا سریا سا اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا، تو قرآن اندر اور مردہ دا بھی ذکر کیتا ہے عورتہ ایمان والیاں دا بھی ذکر کیتا ہے۔ آؤ ذرا قرآن سن لو، اللہ فرمان دینے والمؤمنون والمؤمنات، سبحان اللہ کہہ دے، والمؤمنون والمؤمنات، ایمان والے مرد ایمان والی عورتاں بعضهم اولیاء بعض، اگے ہن رب نا انہاں دی صفات بیان کردا ہے۔ اے ایمان والے مرد ایمان والی عورتاں کردے کی نے یامرون بالمعروف وینہون عن المنکر، فرمایا ایمان والے جڑے مومن تے ایمان والی عورتاں نے اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر، ایک تے صفت دے آپس دے اندر ایمان والے مرد ایمان والی عورتاں ایک دوسرے مسلمان دے ہمدرد نے، ایک دوسرے دا درد رکھن والے نے۔ تے دوجی صفت اللہ اس ایت اندر ایمان والے آندی اے بیان فرما رہے ہیں یامرون بالمعروف وینہون عن المنکر، او نیکی دا حکم دیندے نے، مرد بھی مومن ایمان والے نیکی دا حکم دیندے نے، ایمان والیاں عورتاں بھی نیکی دا ایک دوسرے نو حکم دیندیاں نے۔ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ، ایمان والیاں تھی اللہ یہ بھی صفت
بیان کردا او نماز تے پکے نے نماز نو قائم رکھ دے نے مرد بھی نماز پڑھ دے عورتاں بھی نماز پڑھ دیا نے زکات مرد بھی ادا کرن والے عورتاں بھی زکات ادا کر دیا نے وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ اے ایمان والیاں دی صفت اللہ بیان کر دینے او اللہ اتے یقین اللہ دی اطاعت کر دینے تے اپنے رسول محمد دی اطاعت کر دینے اولئک سیرحمہم اللہ جدو اپنے اندر اے صفات مرد پیدا کر لے عورتاں اے صفات پیدا کر لے تے اللہ ذوالجلال فرماندے نے اولئک سیرحمہم اللہ پھر انہاں اُتے اللہ ضرور اپنی رحمتہ کر دے گا اے غم تو کردا جا اللہ دیاں رحمتہ حاصل کرنا جانا ان اللہ عزیز حکیم او غالب حکمت والا اگے اللہ ذوالجلال انہاں مومناں نال پھر وعدہ فرما رہا نے وعد اللہ المؤمنین والمؤمنات وعد اللہ المؤمنین والمؤمنات فرمایا مسلمان مرد تے مسلمان عورتاں انہاں نال میرا وعدہ ہے اللہ وعدہ قد ہے فرمایا جنات تجری من تحت الانوار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم اللہ کا دا وعدہ اینا مومن مردہ مومنہ عورتہ نال کر رہے ہیں فرمایا میں جنت دا وعدہ کر رہے ہوں جنت ہوئے جن دے تھلو نہرہ پہ چل دیا نے اللہ اس جنت دے اندر او کنی کو دیر بھیجے گا میرے ربا 50 سال 60 سال دکھا میں زندگیاں گزارنے والے میرے ربا انہوں اس جنت وچ کنی دیر بھیجے گا اللہ فرماندے نے خالدین فیہا فرمایا ہمیشہ ہی اس جنت وچ رہن گے تے ومساکن طیبۃ فی جنات عدن ایک گھر جیڑا جنت اندر اللہ فرماتے نے گھر بھی بڑا ستھرا ہے بڑا پاکیزہ گھر ہے بڑا عالی شان گھر ہے جس گھر وچ میں انہاں ہمیشہ واسطے رکھنا ہے جس گھر وچ ہمیشہ واسطے داخل ہون گے اور لوگوں پتہ ہے لگیا آج دنیا دے اندر کوئی الیکشن تے کھڑا ہوئے آکے کہندہ لوگوں مینوں ووٹ دیو اگر میں کامیاب ہویا تو آدھا فلاں کم کر دیا گا مینوں جتاؤ اگر میں کامیاب ہویا تو آدھا محلہ ٹھیک کر دیا گا تو آدھے بازار نالیاں ٹھیک کر دیا گا ہاں کامیابی تو بعد وہ دل کرے تیرے بازار دیا لائٹاں لگیاں اتار کے لے جائے وہ دل کرے تیرے بازار دے کھمبے لگے اٹھا کے لے جائے او ایمان والیا اے تے دنیا دار بندے دا تیرے نال وعدہ ہے کسے ایم پی اے دا وعدہ ہے ایم این اے دا وعدہ ہے کسے وزیر دا وعدہ ہے کسے مشیر دا وعدہ ہے رب محمد دی قسم ہے اللہ دا وعدہ پکا ہے رب تو ود کے وعدے دا سچا کون ہو سکتا ہے کون پکا ہو سکتا ہے اللہ تیرے مومن بندے بن جا تیری مومنہ بندیاں بن جا اپنے اندر ایمان والیاں اے صفات پیدا کر تو عطا کی کرے گا رب وعدہ کر رہا ہے او میرے بندے مومنوں میری بندی مومنہ میں تو اڈے نال جنت دا وعدہ کرنا
ہمیشہ میں تانوں اس جنت وچ رکھاں گا اور اس جنت اندر جیڑا محل بنایا ہے وہ بھی پاک تے ستھرا بنا چڑیا ہے، اور جنوں اللہ تیرے ایمان دی وجہ نال، ایمان دی صفتاں اپنان دی وجہ نال اتنا بڑا انعام عطا کر دے، کملیا تینوں ہور کی چاہیے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں مومن جنت دے اندر جنتی جنت میں چلے جان گے، عرش والا رحمان آئے گا، جنتی نو جنت دیاں نعمتاں مل گئیاں، قیامت والے دل جنت دیاں بہاراں اس مومن مرد عورت نو مل گئیاں، پھر بھی رب آئے گا آگے پوچھے گا میرے بندیو اور کچھ چاہیے جے جنت اندر اور کچھ چاہیے ہے؟ آگے گا اللہ جنت دی ہر نعمت مل گئی ہے، آرام ہی آرام ہے، کدھر سونے تے چاندی دے اے جناب پیڈا ہوتے نو لٹا ہے، کدھر درخت اپنی شاخہ چکا کے پھالیں دے منہ تے اگے پیش کر رہے ہیں، طرح طرح دیاں نعمتاں مومن نو جنت وچ مل رہی نے۔ اوے رب واسطے روزہ رکھنے والے، رب واسطے بھوک برداشت کرنے والے، رب واسطے پیاس برداشت کرنے والے، آج چند گھنٹے صبر تو کر جائے گا، حلال دے قریب نہیں جاندا، اللہ دے حکم دے نال روزہ رکھ کے بھوک پیاس کٹ جائے گا، قیامت والے دل اللہ تینوں اپنی جنتاں دی نہر دا پانی پلا دے گا، جنت دیاں نہراں دا اگر پانی پینا چاہنا ہے تے روزے پورے رکھ دا جا، بغیر کسے شرعی عذر دے روزہ نہ چھڈنا، جویں نماز 5 وقت فرض ہے ایویں سال بعد رمضان دے روزے بھی اللہ نے فرض فرمائے نے، اگر نہیں رکھدا تے گناہگار ہوئے گا، نہیں رکھدا تے اللہ دے ہاں مجرم کر کے اٹھایا جائے گا۔ اللہ وعدہ کردہ او مومن بن جا، اے صفات تو پیدا کر رہا تے میں رب العالمین تینوں ہمیشہ واسطے جنت وچ کر دیواں گا، تے گھر بھی بڑا عالی شان ہوئے گا۔ میرے آقا فرماندے نے اللہ آپ جنتیاں نو پوچھے گا اوے جنتی بندیو راضی ہوئے ہو کہ نہیں، اور کوئی نعمت چاہی دیئے، اور کوئی چیز جنت وچ چاہی دیئے، تے جنتی آگن گی اللہ اس جنت وچ تے تھوڑی کوئی نہیں، ہر نعمت نال نوازتا ہے، تے اللہ فرمان گے نہیں ہو جنتیو اجے ایک نعمت میں پیچھے رکھی ہے جیڑی اجے عطا نہیں کی تھی۔ جلدی سوچن لگ پہن گے اللہ ایڈیاں بہارا ایڈے سکون، بی بی آکن گیا سونے دے کنگن سانو تے خامد نے کدی لوہے دی انگوٹھی بھی نہیں سی پہرائی، بیچارہ ماڑا ہی اتنا لیکن ہے ایمان والا سی، اللہ ان آج سونے دے کنگن بھی مل گئے اور سونے دے مل گئے، لباس جنت دے ریشمی مل گئے، کھان پین دیا طرح طرح دیا نیم تھا، اللہ اورو کیڑی چیز ہے جیڑی اجے بھی سانو نہیں ملی، تے اللہ ذوالجلال فرمان دینے میرا رب اس دن پھر کہے گا وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ کہے گا جنتیو آج تو بعد میں ان تواڈے تے کدے ناراض ہی نہیں ہوواں گا، آج تو بعد میں تواڈے تے راضی رہواں گا، دنیا تے میں ناراض ہو جاندا، تواڈے کولوں غلطی ہوندی کوئی بھول ہوندی تے میں ناراض ہو جاندا، اللہ ذوالجلال فرمان گے او میرے مومن بندیو آج تو
بعد ہن میں تواڈے تے کدے ناراض نہیں ہوواں گا، ہمیشہ ہی تواڈے تے راضی رہواں گا۔ او جنت دی سب تو بڑی قیامت نو نعمت ہونی ہے تے اللہ دی رضا دی نعمت ہوئے گی۔ جنوں اے نصیب ہو جائے وہی بندہ کامیاب ہے۔ قرآن بھی یہ کوئی کہہ رہا ہے، اللہ فرماندے نے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر ذَلِکَ هُوَ الْفَوْزُ الْعَظِیمُ۔ اے بڑی کامیابی جے، اے رب کہندا ہے بڑی کامیابی ہے، میں پٹھوی نہیں کہندا۔ او لوگو جس رب نے بنایا ہے، جن نے سانو دنیا تے بسایا ہے، ان دے اعمال ان دے نام تے زندگی گزاردا رہے گا۔ ایمان دی حالت اندر اگر تیری زندگی گزر جائے گی تے اللہ ذوالجلال فرماتے نے اے بڑی کامیابی ہے۔ اے کامیاب لوگ نے، کیڑے کامیاب نے؟ فرمایا قد افلح المؤمنون، ایمان والے ہی کامیاب ہو گئے نے۔ آ میرے ویرا، ایمان والیاں اللہ نے کیڑے کیڑے تمغے عطا کرنے نے۔ قیامت دا دن ہوئے گا، اج تے بندہ نہیں پر مذاق کردا ہے۔ جے کوئی نماز پڑھنا ہے انہیں اپنا کپڑا گٹیا تو اچھا کیتا ہوئے، اور کئی جناب جڑے سڑکاں تے لچے لفنگے تلنگے بیٹھے نے وہ گزردے نو مذاق کرنگے۔ لو جناب تمبی چکی ہے جویں گرے پانی وچوں لنگنا ہے، اے مسیتے چلے ہے، مسیتر مسیتے چلے ہے۔ اوے اج تے کملیا تو مذاق کرنے، اگر کوئی میری ماں میری بہن بیٹی پرد ہو کے مسجد کے اندر جمعہ پڑھن واسطے جائے، مسجد کے اندر نماز تراویح پڑھن واسطے جائے، مسجد کے اندر نماز ادا کرن واسطے جائے، اور لوگ مذاق کر دے نے، بیبیاں مذاق کر دیا نے، لیکن اے تے پتا قیامت نو چلے گا کہ جنہاں نو مذاق اسا دنیا تے کیتا ہے او قیامت نو تینوں مذاق کرنگے۔ او قیامت دے دن اونا تا تو متلاشی ہوئے گا۔ اویک ایمان والیانو اللہ کنا درجہ عطا کردہ ہے۔ اللہ فرمان دینے یوم ترل المؤمنین والمؤمنات، یوم ترل المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم بشراکم اليوم جنات تجری من تحتها الانوار خالدین فیہا ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماندے نے مومن مرد تو دیکھو نا، مومن مردہ تے مومنہ عورتانو یسعی نورہم بین ایدیہم وبایمانہم۔ قیامت دا دن ہوئے گا، ایمان والے مرد ایمان والیاں عورتانو اللہ نور عطا کرے گا۔ کی عطا کرے گا؟ لوگوں نور اللہ عطا کرے گا قیامت ودے دن مومنانو، مومن مرد مومنہ عورتانو اللہ قیامت والے دل نور عطا کرے گا۔ اونا دے اگے نور ہوئے گا، اونا تے سجے نور ہوئے گا۔ اس نور دی روشنی دی اندر اے دوڑ دے پلسراتو اللہ دی جنت وچ داخل ہو جانگے۔ تے جدو جنت وچ اے ایمان والا نور دی روشنی، ایمان دی روشنی اندر انہوں اللہ جنت وچ داخل کر دے گا۔ تے اللہ فرماتے نے اے اندے واسطے بڑی کامیابی ہے۔ اللہ فرما رہا ہے قد افلح المؤمنون، ایمان والے کامیاب نے۔ حضرات جے کامیابی چاہندے ہو
دنیا دے اندر مال نہیں ملدا تے کوئی گل نہیں، دولتاں نہیں ملدیاں تے پھٹے پرانے کپڑے پا کے بھی بندہ گزارا کر لیندا ہے۔ اگر سون واسطے نرم گدے والا بیڈ نہیں ملدا تے چار پائی تے گزارا کر سکدا ہے۔ اگر آرام کرن واسطے بی بی پیرے چار پائی بھی نہیں ملدی تے زمین دی فرش تے بندہ سو کے گزارا کر سکدا ہے۔ لیکن قیامت والے دن بڑا اوکھا ویلا ہوئے گا اگر تو دنیا تے اللہ واسطے ساریاں تکلیفاں کٹ کے چلا گیا تے قیامت والے دن اللہ مومن نو ایک جھلک واسطے جنت وچ بھیجے گا تے پھر پوچھے گا او میرے بندیا دس تو دنیا تے کدی دکھ ویکھیا ہے کہ نہیں ویکھیا، دنیا تے کدی تکلیف ویکھی ہے کہ نہیں، حالانکہ ساری زندگی دکھاں وچ بیچارہ کٹ گیا ہے، پر اللہ دی قسم ہے جدو قیامت والے دن میرا رب جنت وچ کل دے گا، جنت دا نظارہ اللہ دکھائے گا تے دنیا دے سارے دکھ ہی بندہ اسے وقت بھول جائے گا، آکے گا اللہ مینوں تے دنیا تے کدے دکھ ہی نہیں آیا۔ اس واسطے میرے ویرا روزے دارا جدو اللہ جنت وچ بھیجے گا اے پیاسا بجھ جان گیا، جدو اللہ جنت وچ بھیج دے گا ادو اے بھکھا اونجی بھول جان گیا۔ دعا کریا کر تے کوشش کریا کر اللہ سانو انہاں لوگاں وچ شامل کر لے جنہ دے متعلق تو گیا ہے قد افلح المؤمنون، فرمایا کامیاب ہو گئے ایمان والے، کامیابی پا گئے۔ اصل کامیابی آخرت دے دن دی کامیابی ہے، دنیا اندر تے کوئی فائدہ نہیں، آخرت دی کامیابی اللہ نصیب کر دے مومن نو، اللہ آخرت دیاں کامیابیاں نال ہمکنار کرے گا۔ تے کامیابی کس بات دی ہے؟ فرمایا فمن زوزع عن النار وادخل الجنۃ فقد فاز۔ حقیقی کامیابی ہے جنہوں قیامت والے دل اللہ دوزخ تو باہر کڈے گا، دوزخ تو ہٹا لے گا تے اپنی جنت وچ داخل کر لے گا۔ اللہ فرماندے نے فقد فاز، او جنت وچ جان والا بندہ ہی کامیاب ہو گیا ہے، جہنم تو بچ گیا ہے، جہنم دی آگ تو بچ گیا ہے تے جنت دیا نعمتاں پا لیا نے۔ فرمایا او بندہ کامیاب ہو جائے گا۔ اصل کامیابی تے آخرت دی کامیابی ہے۔ ذرا قرآن سن لے، اپنا ایمان تازہ کر لے۔ فرمایا فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ ہَاؤْمُ اقْرَءُوا کِتَابِیَہ۔ جدوں قیامت دن میدان محشر اندر اللہ ذوالجلال مومن بندے دے نیکوکار بندے دے سجے ہاتھ وچ عمل نامہ پکڑائے گا، اندی کتاب اندے سجے ہاتھ وچ اللہ پکڑا دے گا۔ او پتہ اے بھی لگی ہے ہر بندہ جو کردہ جو بولدہ جو کردہ اندی کتاب وچ لکھیا جا رہے ہیں۔ اللہ تے علم اندر ہے، لیکن قیامت دے دن اللہ کوئی عذر نہیں رہن دے گا، اے تیری کتاب تیرے ہاتھ وچ پکڑائے گا، عمل نامہ سجے ہاتھ وچ ملیا، کامیابیاں پا جائے گا۔ قیامت والے دن اگر تیری کتاب تیرا عمل نامہ تینوں کھبے ہاتھ وچ ملیا، اے ناکام ہوئے گا۔ سجے ہاتھ وچ عمل نامہ پان والا
اللہ دی جنت دا حقدار بن جائے گا۔ کھبے ہاتھ وچ عمل نامہ پھڑن والا جہنم دی اگ وچ چلا جائے گا۔ اور دوستا محنت کر جا، کوشش کر جا، تے قیامت دے دن اللہ سانو سجے ہاتھ وچ عمل نامہ پکڑا دے۔ اے سجے ہاتھ وچ ملیا مومن نو عمل نامہ ملیا تے کی کہے گا فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیا، فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیا۔ اویم دے ہونا بندہ سکول اندر اپنے بچے نو بھیج دے، بچہ امتحان دیم دے، بچہ امتحان وچ کامیاب ہو جاندے، سکول دا سرپرست جیڑا ہے، کالج دا سرپرست، یونیورسٹی مدرسے مسجد دا سربراہ جیڑا ہے، انہوں کوئی انعام دے دیندہ ہے، انعام چھوٹا ہوئے یا انعام بڑا ہوئے تے بچہ بڑا خوش ہو جاندہ ہے۔ انعام ملے ان دی محنت دا، انہوں انعام ملے ان دی کوشش دا، انہوں دنیا تے انعام ملے تے چھوٹا جیا بچہ او سکول دا ملیا انعام لے گے اپنے ابو دے اگے کر دے، ابو میں نو انعام مل گیا ہے۔ باپ ذرا غفلت اندر ہے، بیٹا کدی ادھروں آندا ہے کدی ادھروں آندا ہے، آندا ہے ابو میرا انعام تے ویگل ہے، ابو میرا انعام تے ویگل ہے۔ ادھر ماں کے جاندا ہے امی میں نو انعام ملیا ہے، میرا انعام تے ویگل ہے۔ آج بیٹا بھی انعام لے کے خوش ہے، باپ اپنے بیٹے نو دے کے خوش ہو گیا ہے، ماں اپنی بیٹی نو دے کے خوش ہو گئی ہے۔ اے تے دنیا دا انعام ہے، دنیا دی کامیابی پائی ہے، انعام ملیا تے خوش ہو جاندہ ہے۔ آخرت دی کامیابی ہوئے گی، اللہ سجے ہاتھ وچ مومن نو ایندا عمل نامہ پکڑائے گا۔ اللہ ساڈے سارے دے نصیبے فرما دے، اللہ ساڈے سارے دے قیامت دے دن سجے ہاتھ وچ عمل نامہ پھڑن دی سانو توفیق عطا فرما دے۔ اللہ سانو ایسے عمال کرن دی توفیق دے جنہ دی وجہ نال تو راضی ہوئے تے قیامت نو سجے ہاتھ وچ عمل نامہ مل جائے۔ اے مومن بندہ مومن عورتاں اپنا عمل نامہ ویکھن گے، ہاتھ وچ پکڑن گے تے آکھن گے فَيَقُولُ ہاؤ فَيَقُولُ ہاؤم اقرؤ کتابیا۔ آوے کو ساڈی کتاب مینوں مل گئی ہے، کدی اونوں خوشی نال وکھائے گا میدان محشر اندر، کدی اونوں وکھائے گا ویکھ میری کتاب میرا عمل نامہ اج مینوں سجے ہاتھ وچ مل گیا ہے۔ میرا عمل نامہ کیوں سجے ہاتھ وچ ملیا ہے؟ میں اس بات اتے یقین رکھیا سی، مینوں اس گل دا فکر جو لگیا ہویا سی۔ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ۔ اندے سجے ہاتھ وچ عمل نامہ تے خوشیاں دے نال آپ اوتھے وکھاندا ہوئے گا، او یار مینوں عمل نامہ اج میرے سجے ہاتھ وچ مل گیا ہے۔ تے جنوں سجے ہاتھ وچ کتاب پکڑائی گئی، عمل نامہ سجے ہاتھ وچ مل گیا، اللہ ذوالجلال فرماندے نے اے ہوئی تے کامیاب ہے، اے کامیاب ہو کے تے ان اللہ دی جنت وچ داخل ہو جائے گا۔ اس واسطے میرے بھائیو اللہ پاک نے قرآن اندر فرمایا قد افلح المومنون، ایمان والے ہی کامیابی پا گئے، ایمان والے ہی مراد پا گئے۔ آؤ اسی ایمان والے بن کے اپنی دنیا دی زندگی گزاریے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، جنت دے 8 دروازے، انہاں 8 دروازیاں وچوں ایک دروازہ ایسا ہے جس دروازے دا نام باب الریان رکھیا گیا ہے۔ یہ ایسا دروازہ ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اس دروازے تو صرف داخل ہون گے تے روزے دار داخل ہون گے، جنہ روزہ رکھیا ہے وہ اس دروازے تو داخل ہون گے۔ جدو اللہ دی جنت میں چلے جان گے، اللہ پھر اس جنت دے دروازے نو بند کر دے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو زندگی اندر
رمضان دے روزے رکھ کے باب الریان وچو جنت دا داخلہ نصیب فرما دے. آخر دعوانا ان الحمدللہ.